توڑی میری حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے انشاءاللہ چند اشعار نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے آپ ذرات دی سماعت لے حوالے کروں گا جس نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نعت دے نال پیار ہے بات دے نال پیار ہے ذرا محبت نہ کہہ سبحان اللہ محبت نہ کہہ سبحان اللہ ماشاءاللہ سڈا مدنی پیر لسانی مہیا میں ندا دل جانی سڈا مدنی پیر لسانی مہیا میں ندا دل جانی جیڑا انگل چشم چلا جاوے ہنل پتھرن قلم پڑا جاوے ہنل پتھرن قلم پڑا جاوے سڈا مدنی پیر لسانی مہیا میں ندا دل جانی سڈا مدنی پیر لسانی مہیا میں ندا دل جانی جیڑا انگل چشم چلا جاوے نل پتھرن قلم پڑا جاوے نل پتھرن قلم پڑا جاوے اس نال اشارے دے حجن توڑ وکھایا اس نال اشارے دے حجن توڑ وکھایا ہم دتا دے دشمنوں بھائی بھائی بنایا ہم دتا دے دشمنوں بھائی بھائی بنایا سڈا مدنی پیر لسانی بھائی آمن دا دل جانی سڈا مدنی پیر لسانی بھائی آمن دا دل جانی جیڑا انگل چشم چلا جاوے نل پتھرن قلم پڑا جاوے جیڑا انگل چشم چلا جاوے نل پتھرن قلم پڑا جاوے ان پیار نبی سونے حجی بھر کے دکھایا ان پیار نبی سونے حجی بھر کے دکھایا خود خون دے پیاسیاں نو سن نال لگایا خود خون دے پیاسیاں نو سن نال لگایا سڈا مدنی پیر لسانی بھائی آمن دا دل جانی سڈا مدنی پیر لسانی بھائی آمن دا دل جانی جیڑا انگل چشم چلا جاوے نل پتھرن قلم پڑا جاوے جیڑا انگل چشم چلا جاوے جیڑا انگل چشم چلا جاوے نل پتھرن قلم پڑا جاوے السلام علیکم